بئی دلا، ہاں دلا، نہ کر شوق محبتاں دے، تیتھوں بھوگ بھگیونے کوئی نائیں۔ بیٹھا تانگھ اچ روسے راہواں تے، ہنجوں روک سگیونے کوئی نائیں۔ تے پانی سر توں تاروں ہجراں دے، عمران جگیونے کوئی نائیں۔ ہاں تیرے کولوں پھٹ گئیاں سنگتاں دے، نقصان گنیونے کوئی نائیں۔ بھئی میں ڈھیر غریب آں جند جی وی، میرے نال لڑائیاں نہ کر۔ ہوئے آکھے لگ تے ملخ پٹیوے دے، گلاں ڈھیر ودھائیاں نہ کر۔ تے تیتھوں پھٹ کے میری نہیں نبھدی، اکھیں سجن روائیاں نہ کر۔ نت نت دیاں قسماں نہیں چنگیاں، عمران چوائیاں نہ کر۔ نت نت دیاں قسماں نہیں چنگیاں، عمران چوائیاں نہ کر۔ مہربانی۔ میرے دل نوں شیشہ سارا اے، ہاں جیہڑا قدم توں چایا ہویا اے، کیتا توں اے بدنام زمانے تے، ذمے ہور دے لایا ہویا اے۔ تے سنگ رل کے میریاں دشمناں دے، بہوں یار ستایا ہویا اے۔ ہاں تیرا کر عمران حیا وی نہ، توں اے چغل بنایا ہویا اے۔ تیرا کر عمران حیا وی نہ۔ مہربانی۔ بھئی میتھے اگلا، امین چوہان صاحب، بھئی میتھے اگلا بخت تے راج ہوندا، نہ سخت مزاج بنایا، نہ کردی قسمت کنڈ مینوں، ودا جتیاں میریاں چایاں۔ تے اج ہاں حالات دی زد دے وچ، نہیں تاں اکھ اچ اکھ نہ پایا۔ کدی ساتھ عمران نصیب چا دیندا، توں تاں دھنگی ودا بلایا۔ بھئی اج سمجھ بیگانہ سٹ گھتیا ای، تیرے کملیا خون دے ہاسے۔ ہاں جیہڑا تیرے وہم گمان اچ نہ آسی، اس مضمون دے ہاسے۔ عمران تے جیہڑا لاگو کیتا ای، پابند قانون دے ہاسے۔ ہاں تینوں لوڑ آئی فردیاں سجناں دی، اسی چھنڈک پرون دے ہاسے۔ صاحب، بھئی تیتھے منیا بخت عروج تے ہے، تیرے نال زمانہ ہویا۔ لکھاں عاشق نے تیری صورت دے، تیرا ملخ دیوانہ ہویا۔ تیرے ناں دا ہر دیاں ہوٹھاں تے عمران ترانہ ہویا۔ تائیں رش نہیں مکدا رنداں دا، تیری اکھ میخانہ ہویا۔ بھئی گلاں نال نہیں راٹھ عمران بنیندا، کم رٹھ آلے کرنے پوندن۔ وڈے جگرے کر کے سنگتاں وچ گھاٹے ہس کے جرنے پوندن۔ تے گل کر کے گل تے اڑ ونجنا، پکے پیر وی دھرنے پوندن۔ کسے سجن دی عزت بچاون لئی پھر جتے ہوئے ہرنے پوندن۔ بھئی بندے کملے پرکھ نہیں کر سکدے، ددھ سمجھ کے پانی من لیندن۔ حقے ہی سنگت دے محل بناون لئی بھوئیں نرم تے ایرے چن لیندن۔ تے ساڈا ڈھیر تجربہ اے، ٹھگ ٹھگن توں پہلے لا ہنجواں دی کن بن لیندن۔ اوئے آئی او جیہا دور عمران گیا اے، بندے ٹکر کھوایا گن لیندن۔ آئی او جیہا دور عمران گیا اے، بندے ٹکر کھوایا گن لیندن۔ جی، ثمر سیال صاحب، چک نمبر 116، چیچہ وطنی توں، جناب دی نذر شعر۔ بھئی توں تاں لمیاں تان کے سیں جانا ایں، ایدے اکھیں اگوں تارے ہوندن۔ کلا سک دی سیج تے میں ہونا، ہنجوں آپ مہارے ہوندن۔ لگے اکھ تاں سوکڑے خواباں دے، او وی تیں دے بارے ہوندن۔ اوئے آکھے جداں عمران دیدار کراؤ آ، تیرے نت نویں کارے ہوندن۔ مہربانی بھائی، مہربانی محسن صاحب اور ببلو صاحب، ثمر سیال صاحب۔ بھائی، کیوں سمجھی سنگ دل دنیا دا، توں خود نوں اج بھگوان ودا ایں۔ او ہک میری مرض تاں لبھ نہ سگیا، اونج بنیا توں لقمان ودا ایں۔ تے جئیں لاڈ لڈائے نی تا زندگی، ہویا اس توں اج انجان ودا ایں۔ او کدی جان عمران نوں آہندا ہائیں، اج غیر دی بنیا جان ودا ایں۔